جی السلام علیکم، والی بال شائقین، ٹھیک ہو؟ خیر ہے بھائی؟ اج کجھ دن پہلے بھائیاں دی آپس وچ ناراضگی بنی ہے، بھائی فیصل دی تے عمران لاڈو دی۔ اوہ بھائی دوہاں گھراں دی منت کیتی ہے تے دوویں جنے ساڈے کول آئے ہن، دوہاں گھراں مہربانی کیتی ہے۔ ایندے بھائی جان خصوصاً شکریہ عامر سرا کلب، بھائی مناس گوندل دا شکریہ، اگوں سردار اختر خان بلوچ دا شکریہ، اور بھائی جتنے ساڈے دوست نال آ، راجہ شاہد، راجہ انصر، رائے ولید کھرل، بھائی جی انہاں ساریاں دوستاں دا شکریہ۔ تے بھائی نا، ہاں، جنہاں سانوں صلح واسطے آکھیا ہے۔ بھائی جی مڑ مڑ شکریہ، انہاں بھراواں دا خصوصی شکریہ، بھائی فیصل دا شکریہ۔ جڑ کے والی بال کھیڈو بھائی، اخلاق قائم رکھو، انسانیت ہے تے ہر چیز ہے، جے انسانیت نہیں تے کجھ نہیں۔ بھائی ایہہ سارے بھائی ہو، بھائی جیویں ہوندے ہو عزت نال، بھائی جی ڈھیر رولا گھتیا وی اوہ والی بال ہے، نہ گھتو جی عزت نال کھیڈو تے اوہ وی والی بال ہے۔ بھائی بڑی مہربانی ساریاں بھراواں دی۔ جیہڑے غلط کمنٹس ہن بھائی جان، اوہندے وچ آ کے ہن جیہڑے دو چار کھلاڑی نیں جیہڑے ہتھ نہ کھڑے کردے، بھائی جی اوہ وی والی بال جیندے چ ہن تسی ویکھ لو، اختر ہے، نور آ، کیا بات ہے، کمالا، شانی آ، بھائی جان او اسجد آ، جیہڑے بھائی جی نہ ہتھ کھڑا کردے، انہاں دی وی کیا بات ہے۔ عامر ہتھ نہ کردا۔ بھائی جان جیہڑے کردے نیں، چپ کر کے اپنا عزت نال والی بال کھیڈو تے جیہڑا چیلنج والی رٹ ہے، اوہ وی ختم کرو۔ بھائی جی ہر اس بندے دا تہانوں چیلنج ہے جیہڑے توں تسی کرایہ لیندے ہو۔ بھائی جی آؤ گراؤنڈ وچ آ کے تے لڑائی بھراواں چ وی ہو جاندی۔ بھائی عزت طریقے والی بال کھیڈو، ہک دوئے نال رل مل کے رہو۔ ایہہ چار دیہاڑے والی بال۔